آپ سے گزارش کرتا ہوں کہ بسم اللہ آئیے اور اپنے کلام سے لبریز کیجیے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب توں پہلے جشن ہجراں دے اسحاق ساجد صاحب، بہت بہت مبارک ہوئے۔ زیادہ نہیں ہے۔ حلقہ ارباب ذوق جرنی، انہاں نوں بہت بہت مبارک، انہاں نے بڑا اچھا اہتمام کیتا ہے۔ اللہ تعالیٰ انہاں نوں ہمیشہ خوش رکھے۔ اور پنجابی ادبی تنظیم پنجند جرنی، تہانوں ساریاں نوں کامیاب پروگرام تے اور تہانوں بڑی خوبصورت کتاب دے اُتے مبارکباد پیش کردی ہے۔ آخر دے اُتے مسئلہ تے بڑا ایہہ ہوندا ہے، کیونکہ سارے ماشاءاللہ اتنا اچھا کلام سارے سن چکے ہوندے نیں، تے بعد وچ اوہ فارمیلٹی پوری کرنی ہوندی ہے۔ تے ویکھو، اللہ تعالیٰ بہتر کرے۔ لیکن یہ تو تقدیر کا فیصلہ ہے۔ ایہہ وی بات ہے۔ تقدیر کی ٹوکری۔ چند شعر ہی عرض کراں، کیونکہ میری کوشش ایہہ ہے کہ زیادہ توں زیادہ تہانوں سنایا جائے کہ دنیا کی کجھ تولن لگ پئی۔ واہ۔ دنیا کی کجھ تولن لگ پئی، مورا ماکھی گھولن لگ پئی۔ واہ، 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 بہت خوب، بہت خوب۔ دنیا کی کجھ تولن لگ پئی، مورا ماکھی گھولن لگ پئی۔ غیرت، عزت، انا تے قدراں پیسے دے نال تولن لگ پئی۔ واہ، واہ، واہ۔ وکدیاں ویکھ کے دین ایمان، وکدیاں ویکھ کے دین ایمان، دھرتی ساری ڈولن لگ پئی۔ اس توں ودھ اخیر کی ہونی، لاشاں تائیں ٹٹولن لگ پئی۔ واہ، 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 واہ۔ ایک دفعہ پھر۔ اس توں ودھ اخیر کی ہونی، لاشاں تائیں ٹٹولن لگ پئی۔ کدوں کدی انج سی ہویا، کدوں کدی انج سی ہویا، جند ماضی حال پھرولن لگ پئی۔ واہ، واہ۔ دکھ شاکر توں پچ نہ سکے، بند زبان اج بولن لگ پئی۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، بہت خوب۔ دکھ شاکر توں پچ نہ سکے، بند زبان اج بولن لگ پئی۔ بہت خوب۔ بہت شکریہ افضل بھائی دا، جنہاں نے انہاں شعراں نوں، میں اپنے لفظاں چ ایہہ کہاں گا کہ اتنے، کہہ لو کہ روح نوں جس طرح اک جسم دتا جاندا ہے، روح کسے نے نہیں ویکھی لیکن جسم سارے ویکھدے نیں۔ اس روح وچ کی ہے، اس نوں افضل بھائی نے اجاگر کیتا۔ اللہ تعالیٰ انہاں نوں جزائے خیر دے۔ بہت اچھے۔ کہ پیار دی سولی چڑھ وے اڑیا۔ واہ۔ واہ، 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 واہ۔ پیار دی سولی چڑھ وے اڑیا، عشق دی اگ تے کڑھ وے اڑیا۔ کیا بات ہے، بہت خوب، بہت خوب۔ عشق دی اگ تے کڑھ وے اڑیا۔ واہ، واہ، واہ۔ پیار دی سولی چڑھ وے اڑیا، عشق دی اگ تے کڑھ وے اڑیا۔ ڈب نہ جاواں ادھ وچکارے، بانہہ میری لے پھڑ وے اڑیا۔ واہ، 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 واہ۔ ڈب نہ جاواں ادھ وچکارے، بانہہ میری لے پھڑ وے اڑیا۔ ہاں تے ناں دے ہون نتارے۔ کیا بات، واہ۔ ہاں تے ناں دے ہون نتارے۔ ہون نتارے، مونجھی وانگ ایہہ جھڑ وے اڑیا۔ بہت خوب، بہت خوب۔ تے چھڈ باقی سارے علماں نوں، چھڈ باقی سارے علماں نوں، سبق فقر دا پڑھ وے اڑیا۔ تے گلاں نال ایہہ زیر نہیں ہونا۔ گلاں نال ایہہ زیر نہیں ہونا، وچ اکھاڑے وڑ وے اڑیا۔ عشق دی اگ تے کڑھ وے اڑیا۔ واہ۔ تے حسن نوں جیہڑا چوکھا کردے، حسن نوں جیہڑا چوکھا کردے، انج دے گہنے گھڑ وے اڑیا۔ تے کڈھ کے اندروں میل حسد دی، کڈھ کے اندروں میل حسد دی، پیار دے موتی جڑ وے اڑیا۔ سوہنی گل، بہت خوب۔ آخری شعر ہے کہ شاکر ایس نے دھونیاں لیکاں۔ واہ واہ، بہت خوب۔ شاکر ایس نے دھونیاں لیکاں، ڈک نہ ہنج دا ہڑ وے اڑیا۔ بہت خوب، بہت خوب، کیا بات۔ پیار دی سولی چڑھ وے اڑیا۔ واہ۔ عشق دی اگ تے کڑھ وے اڑیا۔ شاکر ایس نے دھونیاں لیکاں، شاکر ایس نے دھونیاں لیکاں، ڈک نہ ہنج دا ہڑ وے اڑیا۔ عشق دی اگ تے کڑھ وے اڑیا، پیار دی سولی چڑھ وے اڑیا۔ توبہ دی دعوت ہے، کیا بات ہے۔ واہ۔ صاحب، تفصیل والا دوہڑا، اصیل والا دوہڑا سنا دیو۔